میں اکثر ایہہ گل آہنا ہونا کہ چودھری اوہ نہیں ہوندا جیہڑا کسے دے پلیوں کھائے، چودھری اوہ ہوندا اے جیہڑا اپنے پلیوں لائے۔ ہیں؟ کسے دے پلیوں کھان والے نوں اسی چول چودھری تے کہہ سکنے آں، چکڑ چودھری تے کہہ سکنے آں، اسی اوہنوں جھوٹھ تے کہہ سکنے آں، لیکن ایسے چودھری نوں اسی چودھری نہیں کہہ سکدے۔ تہاڈے پنڈ وی ہون گے ایسے چول چودھری، تہاڈے پنڈ وی ہون گے، تہاڈے وی ہون گے۔ او ایہناں چودھریاں نوں، چولاں نوں منن والے وی چول ای۔ چولاں نوں چول ای مندے نیں، بھائیاں آدمیاں نوں بھائی مندے نیں۔ تے میں ایسیاں چول چودھریاں دا باغی ساں، باغی ہاں تے باغی رہن دا ای ارادہ اے میرا۔ کسے دے پلیوں کھان والیاں چولاں ہوندیاں نیں۔ ساڈا اک معاملہ بن گیا کافی سال پہلاں، اوہدے وچ بڑی جیہی چدھرا پئی۔ ایہہ گل میرے ذہن دے وچ رکھیا جے، جو گل مکانی ہووے نا، کوئی معاملات زندگی دے وچ بن جاندے نیں، اپنیاں چ بن جاندے نیں، بیگانیاں چ بن جاندے نیں، کوئی بڑی بات کوئی نہیں۔ ساڈا اک زمین the case بن گیا، بڑے سال اساں اوہ کیس لڑیا تے اوہدے وچ بڑی جیہی چدھرا پئی۔ چنگے چودھری وچ ایسے سن جیہڑے گل مکانا چاہندے ہن، وچ کجھ چول چودھری پے گئے، ایہہ جھوٹاں پے گئیاں۔ اوہناں دا ٹکر چلدا سی، ساڈے ولوں وی اوہناں کھانا، دوجیاں ولوں وی کھانا۔ اوہناں دا دل ایہہ سی کہ جے ایہناں دی گل مک گئی، جے تے ایہناں دا معاملہ مک گیا تے ساڈا ٹکر بند ہو جانا۔ ایسیاں چودھریاں نوں اسی جھوٹاں کہنے ہونے آں، چول چودھری کہنے آں، ایہو جیہاں نوں اسی چکڑ چودھری کہنے آں، چدھرا نوں نہیں مندے۔ تے ایہو جیہاں نوں منن والے وی بتھیرے نیں۔ تے اونج میں ایہہ گل آہنا ہونا واں کہ بندے وچ انکھ ہونی چاہیدی اے۔ بیٹا، مینوں پانی دیو تھوڑا جیہا۔ انکھ نوں شان لکھنا واں، انکھ نوں بھار نہیں لکھیا۔ وڈیرے ٹھگ تے ڈیرے نوں کدی دربار نہیں لکھیا۔ کسے ہوچھے اچکے نوں میں سردار نہیں لکھیا۔ کسے ہوچھے اچکے نوں میں سردار نہیں لکھیا۔ حیاتی وچ غلامی دا کوئی کردار نہیں لکھیا۔